اور جیہدا مکان کوئی نہیں، اوہ آزما لے۔ جیہدی اولاد کوئی نہیں، اوہ آزما لے۔ جیہدا کم کوئی نہیں، اوہ آزما لے۔ جیہدا پتر کوئی نہیں، اوہ آزما لے۔ اک بندہ سلام پھیری تے کہن لگا، "حافظ صاحب، مینوں 5 منٹ چاہیدے نیں تہاڈے۔" میں کہیا، "ہاں۔" "ایہہ میں پنج ٹائم the نمازی ہاں۔" میں کہیا، "بالکل، فجر ویلے وی آؤندے ہو۔" آہندا، "میں ہن آہ ویکھ لو، داڑھی وی رکھ لئی۔" میں کہیا، "آہو۔" "ایہہ پر اک گل ہے، میرے کول زنا نہیں چھٹدا۔" صدقہ خیرات وی بڑا کردا ہے۔ لکھ روپے دی پرچی کٹو جی، جدوں اعلان ہویا اینے پیسے دی۔ داڑھی وی رکھ لئی، نمازی وی فجر دا، جماعت دا، تکبیر اولیٰ دا۔ فیر میں کہیا، "تینوں عمر صدیق انشاءاللہ ایہو جیہا عمل دسے گا، کرنا تیرا کم ہے، اللہ پاک ایہہ گناہ، ایہہ بیماری تیرے توں دور کر دے۔" پنج چیزاں نیں، پنج۔ تے پنج ایہہ وی مسئلے حدیث دے وچ نیں۔ پہلی حدیث صحیح مسلم وچ، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ جو بندہ 100 مرتبہ کلمہ پڑھتا ہے نا، اس سے بہتر کوئی بندہ نہیں ہے اللہ کے ہاں۔ اللہ کے ہاں اس سے بہتر کوئی بندہ۔ دسو کیہڑا کلمہ ہے؟ نہیں۔ او ماشاءاللہ، تسی وی خطیب امام ہووو گے۔ جیہڑا بندہ ذکر کردا ہے نا، اوہدے چہرے دا نور دسدا ہے اللہ دا ذکر کردا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، جو بندہ سبحان اللہ و بحمدہ، یہ کلمہ 100 مرتبہ روزانہ پڑھتا ہے، فرمایا، اللہ کے ہاں اس سے بہتر اور افضل بندہ کوئی اور نہیں۔ ہر اہل حدیث، اہل سنت نے اج توں بعد ایہہ تسبیح اپنے اتے ضروری کر لینی ہے۔ چھڈیا نہ جے۔ تسبیح رکھو جیب دے وچ۔ فتویٰ میں دینا، میں صحابہ توں وکھانا، صحابہ تسبیحاں کردے سن، صحیح سنداں نال وکھانا۔ پاؤ تسبیح جیب دے وچ، پڑھو سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، چھڈنا ہی نہیں۔ دوسری تسبیح، تہانوں پتہ نا فوج بندے چک لیندی ہے، اوہ چکدی ہے کہ نہیں چکدی؟ انہاں نوں پتہ لگدا ہے کہ دشمن امریکہ دا، انڈیا the agent ہے، یا انہاں واسطے کم کردا ہے، یا انہاں دا آلہ کار ہے، اوہ چک لیندے نیں۔ شک وی پے جائے، چک لیندے نیں۔ 38 ایجنسیاں اوہدی تفتیش کردیاں نیں، بے گناہ وی ہووے تے سال لگ جاندا ہوندیاں۔ اوتھے نہ پیسہ چلدا، نہ رشوت چلدی ہے۔ فیر بندے جیہڑے پھس جاندے نیں، اوہ جا کے مینوں اندروں پیغام گھلدے نیں، "حافظ صاحب، کی پڑھیے؟" او اہل حدیثو، سن لو، عمر صدیق تہانوں اج گل لوہے دی لٹھ آنگرا پکا مسئلہ دین لگا جے۔ جنے فضائل تے اثرات نبی تے درود پڑھن دے نیں، اللہ دی قسم ہے، دنیا دے اندر کسے ورد وظیفے دے نہیں جے۔ حدیثاں نیں، 30 اثرات تے فوائد ہوندے نیں۔ صحیح حدیثاں وچ کنے؟ بولو کنے؟ من صلى علي واحدة صلى الله عليه عشرا۔ فرمایا، جو ایک مرتبہ درود پڑھتا ہے، اللہ 10 رحمتیں کرتا ہے، 10 درجے بلند کرتا ہے، 10 گناہ معاف کرتا ہے، 10 نیکیاں عطا کرتا ہے۔ اور سب سے بڑا تحفہ، جدوں درود پڑھدا نا بندہ منہ چوں، اللہم صل علی محمد، تے فرشتہ لے کے جاندا ہے جنت دے اندر، نبی علیہ السلام دی روح تے پیش کردا ہے۔ فرمایا، فأرد عنه السلام، میں محمد رسول اللہ وی ناں لے کے اوہدا جواب دینا۔ تے جیہدا نام نبی دی زبان تے آ جائے، اوہدا بیڑا پار ہے، اوہدا بیڑا۔ صوفی عیش محمد صاحب نیں، ایہہ علماء بیٹھے نیں، میرے استاد، انہاں دے استاد، چھ پشتاں علماء دیاں۔ صوفی عیش محمد نے انہاں دے نال زندگی گزاری۔ میں اک دن آکھیا، میں کہیا، صوفی صاحب، کوئی کوڑا واں میں، مینوں وی کوئی عمل دس چھڈو، کوئی نصیحت کرو۔ آہندے نیں، پتر، زندگی دے وچ میرے تے کوئی وی مصیبت آئی گئی نا، میں 100 واری درود ابراہیمی پڑھیا ہے، اللہ نے مصیبت دور کر دتی۔ تے روز 100 واری پڑھنا ہے۔ دوجی تسبیح، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اینا۔ ایہہ تسبیح، ایہہ جامع ترمذی دے وچ اینا آؤندا اے۔ پہلی تسبیح سبحان اللہ و بحمدہ، دوسری تسبیح اللہم صل علی محمد وعلی آل محمد، تیسری فرمایا، انا رسول اللہ لاستغفر کل یوم 100 مرۃ۔ او لوگو، میں اللہ دا رسول ہاں، ایہدے باوجود میں روزانہ 100 واری استغفار پڑھنا واں۔ کنی واری؟ سنت تے آپ دے عمل تے عمل نہیں کرنا۔ تیسری تسبیح اے، تیسری تسبیح، استغفر اللہ و اتوب، استغفر اللہ و اتوب الیہ۔ ایہہ تیسری تسبیح۔ چوتھی، فرمایا چار کلمے پڑھے نا، چار کلمے، اللہ دی تعریف دا اوہنے حق ادا کر دتا۔ کیہڑے؟ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ واللہ، واللہ۔ پنجویں تسبیح، پنجویں تسبیح۔ جاؤ، نہ تیرا مکان بنے گا، نہ تیرا کم چلے گا، نہ تیری بچی دا رشتہ ہوئے گا، مینوں آ کے پھڑ لئیں۔ او اللہ نے قرآن چ آکھیا، فاذکرونی اذکرکم۔ اک اوہ بندہ جنہوں مصطفیٰ یاد رکھے، اک اوہ بندہ جنہوں رب آپ یاد رکھے۔ فاذکرونی اذکرکم۔ اللہ آہندا، توں میرا ذکر کر تے میں تیرا ذکر کراں گا۔ ایہہ کمی اے ساڈے اہل حدیثاں چ۔ اللہ جاندا اے، دور کرو۔ ایہہ پنج تسبیحاں چھڈیا نہ جے، فیر ویکھو دل دی، تہاڈا آپ دل کرے گا، او چھڈ یار، چھڈ، چھڈ بھائی، سانوں کسے دی غیبت نال کوئی غرض نہیں، چھڈ پراں، چھڈ پراں۔ فیر ویکھو ایہہ دل ہوئے گا کی؟ دل وچ ہل چلن لگ پین گے، دل وچ سہاگا پھرے گا، دل وچ پیار اوہ بنن گیاں، کناریاں بنن گیاں۔ فیر بی پئے گا محبت دا، اللہ دی، رسول اللہ دی، صحابہ دی، آخرت دی۔ فیر ویکھو اس جسم دے اُتے کی اثرات نکلدے۔ تے پنجویں تسبیح، تسی مینوں ٹکردے رہندے ہو، میں تہانوں پھڑ لینا جے تے پچھ لینا جے کہ پنج تسبیحاں کردے ہو کہ نہیں کردے۔ روز دیاں کرو گے؟ انشاءاللہ۔ ایہہ رمضان دی تیاری جے۔ بچی دا رشتہ نہیں ہوندا، نیت کر لو، یا اللہ میری دھی اے، توں دتی اے۔ پڑھی جاؤ پنج۔ اللہ دی قسم اے، جے تیرے گھر دنیا دے اعلیٰ توں اعلیٰ رشتے نہ ہون تے آ کے پھڑ لئیں۔ ایہہ رب نے قرآن دے اندر گلاں کیتیاں نیں، ساری کائنات غلط ہو سکدی اے، رب دی بات غلط نہیں ہو سکدی۔ پنجویں، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اللہ دے نبی نے کی آکھیا؟ الا اخبرکم بکنز من کنوز الجنۃ۔ اک بچی ماں باپ نال بیٹی لے کے ساڈی مسجد چ آ گئی، روئی جان، باپ وی، ماں وی، دھی وی۔ آکھن لگے، حافظ صاحب، 10 منگنیاں ساڈی دھی دیاں ٹٹ گئیاں نیں۔ اللہ اکبر۔ میں آپ بیٹیاں والا، اللہ جاندا جس ویلے میں گل سنی نا، میری اکھاں دے وچ آپ اتھرو آ گئے۔ یا اللہ، بڑی وڈی آزمائش اے۔ ایہہ سانوں کوئی وظیفہ دسو۔ میں کہیا، تساں لا حول ولا قوۃ ایہہ نہیں چھڈنا، ایہی پڑھدے جاؤ۔ الحمدللہ، اللہ پاک نے شادی وی کر دتی، رب نے بچہ وی دے دتا۔ لا حول، ایہہ پنجویں تسبیح، ولا قوۃ الا باللہ العلی العظیم۔